اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا، اور او لوگ جو اپنے رب دے کولو ڈردے نے، الی الجنۃ زمرا، گرو در گرو جنت دی طرف جان گے، حتی اذا جاؤوها وفتحت ابوابها، یہاں تک کہ جس وقت وہ جان گے جنت دے دروازے آندے پاس، وقال لهم خزنتها سلام علیکم، اور جنت دے دربان ملائکہ فرشتے انہاں نو سلام پیش کرن گے، علیکم طبتم فادخلوها خالدین، کہن گے کہ تواڈے اُتے سلامتی ہووے، دنیا دی زندگی تسی پاکیزہ گزار کے آئے ہو، اور اے او جنت ہے جس دے اندر ہمیشہ دا ٹھکانہ ہے۔ وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ، اور وہ کہیں گے جنتی لوگ تمام تعریفاں اللہ دیاں نے، او ذات جن نے ساڈے نال وعدہ کیتا تے اپنے وعدے نو سچ کر وکھایا، وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ
فنعم اجر العاملین۔ اور سانو اس زمین دا وارث بنایا، اور پیغام ملے گا کہ اس جنت دے اندر جتھے چاہو اپنی جگہ بنا لو۔ فنعم اجر العاملین۔ پس اے اجر اچھا اجر ہے انہاں لوگاں دا جنہ دنیا جہان دے اندر رہ کے اچھا اجر کیتا ہے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ یہ مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 24واں پارہ سورت دا نام سورہ زمر۔ اللہ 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 والو، رمضان المبارک دے بابرکت مہینے دا آج آخری خطبہ جمعہ جنوں جمعۃ الوداع کیا جاندہ ہے، اور اس تو بعد پھر اگر رب نے ساڈی قسمت اور مقدر اندر دوبارہ یہ سال بعد اگر رب نے موقع لے آندا تو ساڈی زندگی اندر آ جائے گا، ورنہ اس دنیا دے اندر جیڑا بھی آیا ہے ہمیشہ واسطے کوئی بھی نہیں آیا۔ جیڑا بھی آیا ہے جان واسطے آیا ہے، اور یہ عارضی زندگی ہے، ہمیشہ دا ٹھکانہ اگے وے۔ ہمیشہ دی زندگی اخروی زندگی ہے، اور وہ خوش نصیب لوگ نے جنہ اس عارضی زندگی اندر اپنی او ہمیشہ دی زندگی اخروی زندگی نو جنہ بنا لیا۔ قرآن دیو پروانیو، رمضان المبارک دا بابرکت مہینہ اور اے مہمان ساڈے کولو بڑا تیزی دے نال جدا ہو رہے ہے۔ دعا کرو اللہ اس ماہ مقدس نو ساڈے واسطے سفارشی بنا دے، اور اس قرآن نو ساڈے واسطے سفارشی بنا دے۔ قرآن دیو پروانیو، آج چونکہ جمعۃ الوداع ہے،
اور اج دے اس خطبہ جمعہ دے اندر میں ایک نہایت اہم مضمون تہاڈی خدمت اندر پیش کرنا چاہنا، اور وہ ہے اہل جنت اور دیدار الہی۔ جنت والے کون نے؟ وہ کیڑے خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ جنت دا داخلہ نصیب کرے گا، اور وہ کون خوش نصیب نے جنہاں نو اللہ اپنا دیدار نصیب کرے گا۔ جنت دیاں نعمتاں اور جنت، حدیث اندر آندا ہے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جنت دے اندر اہل جنت واسطے کپڑے ٹنگن والی جیڑی ایک کلی ہے وہ بھی اللہ نے سونے دی لگا دیتی، اور دنیا دیاں ساریاں نعمتاں سونا چاندی ہیرے جوہرات مل کے اس جنت دے اندر لگی ہوئی وہ کلی جیڑی ہے سونے دی کپڑے ٹنگن والی دنیا دیاں ساریاں نعمتاں مل کے او دا مقابلہ نہیں کر سکتی۔ اور جنت ہر چیز یا سونے دی ہے تے یا چاندی دی ہے، اور حتیٰ کہ جیڑا محل، جیڑا مکان اور جیڑا بنگلہ اللہ نے عطا کرنا ہے، اس محل دی ایک اٹ سونے دی اور ایک اٹ چاندی دی اور گارا کستوری دا، اتنی اہم اور اتنی قیمتی جنت۔ لیکن جدو جنتی جنت اندر چلے گئے، دوزخی دوزخ اندر چلے گئے، تو اللہ رب العزت جنتیاں نو فرمان گے، اے جنتیو کیا تسی میرے تے راضی ہو؟ آندے نے اللہ اسی راضی کیوں نہ ہوئیے کہ تو سانو جنت دا داخلہ نصیب کیتا، جہنم کو لو محفوظ کر لیا، ساڈے چہریاں نو تو روشن بنا دیتا۔ اے اللہ سانو جنت دی اندر اور کس چیز دی ضرورت ہے؟ اللہ فرماندے نے کسی چیز دی ضرورت ہے سوال کرو، آندے نے یا اللہ جنت اندر ہر نعمت سانو مل گئی ہے، اے اللہ ہون تے تھے کوئی کمی کوئی نہیں، تے تیرے کولو سوال اسی کس چیز دا کریے؟ تے اللہ فرماندے نے اے جنتیو ایک چیز میں تانوں عطا کرن لگا، اور وہ چیز جنت اندر بھی کوئی نہیں، وہ چیز بولو جنت اندر بھی کوئی نہیں، اور جنت دیاں ساریاں نعمتاں مل کے اس چیز دی قدر و منزلت تے مقام نو نہیں پہنچ سکتے۔ اللہ وہ کیڑی چیز ہے؟ اللہ رب العزت اپنے چہرہ پر انوار تو نور دے اللہ عظیم البردر اے پردے ہٹا دیں گے، اور اللہ رب العزت فرمان گے جنتیو لو ہن اپنے رب دی رج رج کے زیارت کر لو۔ وہ کتنے خوش نصیب لوگ نے، تے دعا کرو اللہ سانو اپنا دیدار نصیب فرما۔ اور قرآن دے اوپر وانیو آؤ ذرا ہن غور کرو، اے عارضی زندگی انسان
दुखा मुसीबतां परेशानियां दे अंदर ये अपनी जिंदगी नूं गुजारदा है और एक वक्त आंदा है और जदों मलकुल मौत आ जांदा है इहदी रूह कब्ज़ करदा है ते हुण अगली जिंदगी शुरू हो जाती है। आरजी ख़त्म और हुण अगली जिंदगी और ये जिंदगी है बरज़ख दी जिंदगी और फिर अगे जिंदगी है मैदान महशर दी। अल्लाह अकबर। इंसान दुनिया तो चला गया, फौत हो गया, तो दुआ करो अल्लाह साडा खात्मा बिल ईमान फरमा दे। ऐ अल्लाह सानू मौत आए ते नेक आए, खात्मा बिल ईमान फरमा। इंसान दुनिया तो चला जाता है, रूह परवाज कर जाती है और अगली मंजिल है कबर। केड़ी बोलो? कबर। और मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने कि कबरां दे अंदर जाया करो, कब्रस्तान जाया करो। क्यों? कब्रस्तान जान नाल इंसान नू अपनी मौत याद रहिंदी। कब्रस्तान जाया करो। अल्लाह अकबर। कुरान दे परवाने हो। अगली मंजिल बरज़ख दी, अगली जिंदगी बरज़ख दी। और इंज समझो एक कबर अंधेर कोठड़ी। क्यों भाई? कबर अंधेर कोठड़ी। जदों आया सी उदों मां दे पेट चों आया ते मां दा पेट भी अंधेर कोठड़ी। आया अंधेर कोठड़ी चो, गया ते अंधेर कोठड़ी अंदर, कबर दे अंदर। आया मां दे पेट चो, गया कबर दे पेट अंदर। मेरे वीर मेरे बरादर जरा गौर करना। और एक कबर दे अंदर मुनकर नकीर सब तो पहले आके सवाल कर देन। सवाल किए मन रब्बों का, दस तेरा रब कौन है। मन नबियों का, दस तेरा नबी कौन है। माँ दीनों का, दस तेरा दीन की। ए तीन सवाल कबर दे अंदर। अल्लाह अकबर। जे दुनिया ते रब दे कहन दे मुताबिक जिंदगी गुजारी, जे दुनिया ते औखे सौखे वेले अपने रब नू याद करदा रहा, परेशानियां मुसीबतां सऊबतां इम्तिहानात ते अगर रब नू याद करदा रहा ते फौरी तौर कबर अंदर पहले सवाल दा जवाब देगा रब्बी अल्लाह। मेरा रब अल्लाह है। मेरा रब, बोलो मेरा रब अल्लाह है। और दूसरा सवाल मन नबियों का, दस तेरा नबी कौन है। ते जे नबी दे बताए हुए तरीके दे मुताबिक जिंदगी गुजारी होई और जे नबी नाल मुहब्बत ते प्यार कीता होया ते फिर की आखेगा? नबी ये मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कि मेरा नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। और तीसरा सवाल माँ दीनों का, दस तेरा दीन केड़ा है। केड़े दीन ते जिंदगी गुजार के आए? ईसाई से, यहूदी से, मजूसी से या मुसलमान की से? ते ए आंदा दीन अल इस्लाम। जे इस्लाम ते जिंदगी गुजारी है ते की आख्या? दीन अल इस्लाम। मेरा दीन इस्लाम सी। अल्लाह अकबर। और कुरान दे परवाने हो। मेरे और तुहाडे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि कल क़यामत वाले दिन सब तो पहले कबर दे विचों मैं निकलांगा। मेरी कबर
سب تو پہلے شک ہوئے گی، میری قبر پھٹے گی اور میں قبر دے وچوں سب تو پہلے نکلا گا، اور پھر میرے نال میرے ساتھی ابو بکر اور عمر اور وہ صحابہ اکرام رضوان اللہ علیہم المجمعین، اور اسی طرح ساری دنیا ایک قبر چو نکلے گی۔ اور پھر یہ ہن جدو قبر چو نکلے حدیث دے الفاظ نے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قبر دے اوپر یا تے ایک بڑا ہی خوبصورت جانور کھلوتا ہوئے گا، حدیث دے الفاظ تے، یا پھر ایک بڑا ہی بدصورت شکل دا جانور کھلوتا ہوئے گا، اور ایک قبر چو جدو نکلے گا نیک، اللہ اکبر، اور اے جانور اے سواری اس اللہ دے بندے نو اپنے اوپر سوار کر کے تے میدان محشر اندر پہنچا دے گی۔ اور اگر دنیا دے اتے رہ کے لوگاں دا حق غضب کردا رہا، لوگاں دا مال غضب کردا رہا، حرام کھاندا رہا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے دی قبر تے بھی سواری ہوئے گی، لیکن اے دے اعمال ہون گے، نیک بندے دے اعمال اچھی سواری دی شکل اندر، برے بندے دے اعمال اللہ اکبر اس برے جانور دی شکل دے اندر، اور نیک بندہ قبر چو نکلیا تو اس سواری نے اے دے اچھے اعمال اینو اپنے تے سوار کر کے میدان محشر لے گئے، اور اے بد نصیب آدمی جن نے دنیا اتے رہ کے اپنی من مانی تے اپنی مرضی دے مطابق انہیں زندگی گزاری اور ایک قبر چو نکلیا، حدیث دے الفاظ نے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ جانور اے دے اوپر چڑھ جائے گا اور انہوں کہے گا کہ میں تیرے او اعمالاں دنیا اتے جڑے کردا رہا، جڑے دنیا تے کردا رہا، اور مینوں میدان محشر تک تو لے کے جانا ہے۔ اللہ اکبر، عزیز ساتھیو ذرا غور کرو، میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلے میری قبر شک ہوئے گی اور میں سب تو پہلے قبر چو نکلاں گا، اور پھر سب میدان محشر دی طرف جا رہے ہیں، نیک بھی تے برے بھی، آدم تو لگ کے قیامت دیاں دیواراں تک دے سارے لوگ اے جناب نکلے، اور ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا میرے اور تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو قبراں جو نکلن گے سارے کوئی وجود تے لباس نہیں ہوئے گا بغیر ختنے دے، اور برہنہ ام المومنین اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے سونیا محبوبہ سارے لوگ ننگے ہون گے، مرد عورتاں کٹھے ہون گے؟ آقا فرماندے نے نعم یا عائشہ، اللہ دے رسول جی ہائے ایک کیسا منظر ہوئے گا، ایک دوسرے وال لوگ تکن گے نہیں، ویکھن گے نہیں؟ آقا علیہ السلام فرماندے نے عائشہ ادو ہر کسے نو آپو اپنی پئی ہوئے گی، کون کسے وال ویکھے گا؟ ہر کسے نو آپو اپنی پئی ہوئے گی۔ اور قرآن دے پروانے ہو ذرا بات نوٹ کرو، دعا کرو اللہ میدان محشر دیاں سختیاں اور میدان محشر دیاں صعوبتاں پریشانیاں کولو اللہ محفوظ فرمائے، اللہ میدان محشر دیاں تنگیاں تے مصیبتاں کولو محفوظ فرمائے۔ قرآن دے پروانے ہو میدان محشر اندر پہنچ گئے، اور حدیث دے الفاظ نے سارے میدان محشر دے اندر، اور میدان محشر اندر جدو پہنچے، اور اے حدیث دے راوی نے جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ
وہ بیان کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے کہ قیامت دے دن اللہ عظیم البرتر تمام امتاں نو ایک چٹیل میدان دے اندر جمع کر لین گے۔ توجہ میری طرف، آقا فرماندے نے کہ اللہ عظیم البرتر تمام امتاں نو ایک چٹیل میدان دے اندر جمع کر لین گے، اور جس وقت اللہ چاہن گے تے انہاں دے سامنے نمودار ہو جان گے، اور اللہ عظیم البرتر اے جناب سارے گروہ سارے لوگ کھلوتے ہیں تے اللہ عظیم البرتر انہاں لوکاں دے سامنے انہاں دیاں صورتاں انہاں دیاں مورتاں جنہاں دی دنیا اتے اے عبادت کر دے رہے، دنیا اتے پوجا کر دے رہے، انہاں مورتاں نو سامنے رکھ دیتا جائے گا، انہاں دے علاوہ نو سامنے رکھ دیتا جائے گا۔ جے کوئی عیسائی ہے، مجوسی ہے، آگ دا پجاری ہے تے او دے سامنے آگ نو پیش کیتا جائے گا تے او آگ دے پیچھے ہی تر پین گے۔ تے جے کوئی کسے میاں دربار، کسے پیر فقیر، کسے مورت دی پوجا کردہ تے او دے سامنے او مورت رکھ دیتی جائے گی تے او دے مگر ہی تر پین گے۔ میرے ویر میرے برادر، اے سارے گروہ اپنے اپنے علاوہ وال اپنے اپنے معبودان دے پیچھے تر پین گے۔ ایک جماعت، ایک گروہ، ایک جماعت جیڑی ہے ایک ٹیلے دے اوپر کھڑی ہے، ایک کسے وال نہیں ویندے اور کسے وال نہیں جا رہا ہے تے اللہ عظیم البرتر پوچھ دے نے، او بھئی اے سارے لوگ اپنے اپنے معبوداں اپنے اپنے الہاں دے پیچھے تر گئے نے تے تسی کیوں نہیں جا رہے؟ تو اڈا الہ کون ہے؟ تسی کیوں نہیں جا رہے؟ تے اے آندے نے ساڈا الہ عرشاں والا خدا ہے، اسی اپنے رب دی عبادت کر دے رہے ہاں تے ساڈا رب آئے گا تے اسی او دے نال آپ ہی تر پواں گے۔ ساڈا رب جدو آئے گا تے اسی آپ ہی او دے نال تر پواں گے۔ اللہ فرماندے نے او تسی کون ہو؟ من انتم فنقول نحن المسلمون۔ اے آندے نے اسی نحن المسلمون، اسی مسلمانا۔ اللہ فرماندے نے وَيَقُولُ مَا تَنْتَظِرُونَ، اور تسی کدا انتظار پہ کر دے ہو؟ اے ساری قوم سارے لوگ جیڑے اپنے اپنے الہاں دے مگر تر پہ تے تسی کدا انتظار کر رہے ہو؟ فَيَقُولُ مَا تَنْتَظِرُونَ، اور تسی کدا انتظار کر رہے ہو؟ اے آکھن گے فَيَقُولُونَ نَنْتَظِرُ رَبَّنَا عَزَّ وَجَلَّ، اسی اپنے رب دا انتظار کر رہے ہیں۔ کہو سبحان اللہ۔ آندے نے اسی اپنے رب دا انتظار کر رہے ہیں۔ اللہ اکبر، آواز آئی قال فیقول وحل تعرفونه ان رائیتم، اگر تہاڈا رب تہاڈے سامنے آ جائے کیا تسی انہوں پہچان لو گے؟ اللہ اللہ۔ تے اے اہل جنت، اے جنتی لوگ جڑے نے آندے نے فیقولون نام، فیقولون نام، اسی اپنے رب نو پہچان لواں گے۔ اللہ پوچھ دے نے فیقول کیف تعرفونہ ولم تروا، اور تسی اپنے رب نو کیویں پہچانو گے حالانکہ تسی انہوں ویکھیا تے تکیا ہی نہیں؟
तुसी ते उन्हों वेख्या नहीं, तकिया नहीं, किवें पहचानोगे? ते आंदे ने वयकूलो नाना अम इन्नहु ला इदला लहू, इन्नहु ला इदला लहू, इन्नहु ला इदला लहू। असी इस वास्ते पहचानांगे कि साडे रब वर्गा कोई है ही कोई नहीं, साडे रब जैसा है ही कोई नहीं। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। और जिदो इन्नी गल करनगे फयदा जल्लाना जाहेगन, अल्लाह रब्बुल इज्जत इन्हां दी बात नूं जिदो सुननगे ते रब मुस्करा पवेगा। रब, और बोलो रब, रब मुस्करा पवेगा ते अल्लाह फरमानगे यकूल अब शेरू अय्युहल मुस्लिमून, यकूल अब शेरू अय्युहल मुस्लिमून। ए अहले इस्लाम, ए मुसलमानों, बशारत होवे मैं ही तुहाडा रब, बशारत होवे मैं ही तुहाडा रब हाँ। मेरे वीर, मेरे बरादर, ये हुण इंज करके एक टीले उत्ते एक बुलंद जगह ते खलोते ने ते इंज उता अपने रब वाल वेंदे ने ते अल्लाह अजीमुल बरदर अपने सामने नूर दे पर्दे हटा के ते अल्लाह अपनी जियारत करवा देंगे। ए मैदान महशर, मैदान महशर दे अंदर अपना अल्लाह रब्बुल इज्जत इन्हां दीदार करवा देंगे। और कुरान दे परवाने हाफिज इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने नकल कीता है, और मैं सदके ते कुर्बान जावां। फिर सवारियां इन्हां वास्ते पेश कीतियां जान गियां, ऊँटनियां पेश कीतियां जान गियां। ए उन्हां सवारियां उत्ते, उन्हां ऊँटनियां उत्ते सवार हो के इन्हां नूं जन्नत दी तरफ भेजिया जाएगा। ये जन्नत दे दरवाजियां तक आउणगे। और कुरान दे परवाने हदीस पाक दे अल्फाज ने मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, और सब तो पहले जन्नत दा दरवाजा मैं खड़कावांगा। सब तो पहले जाके जन्नत दा दरवाजा मैं खड़कावांगा। हाला नबी ते आदम भी है, नूह भी है, इब्राहीम भी है, इस्माइल भी है, इसहाक भी है, जनाबे यकूब भी ने। अल्लाह दे बड़े बड़े बरगजीदा पैगंबर ने। और मैं सदके ते कुर्बान जावां, ये सारे इंज जन्नत दे दरवाजियां दे सामने खलोते ने ते इधर आदम तो लग क़यामत दियां दीवारां तक दे सारे लोग जमा ने। हर कोई सोचदा वेंदा, हर एक दे दिल अंदर ख्याल आउंदा कि पता नहीं वो केड़ा खुश नसीब है कि जेड़ा जन्नत दा दरवाजा खलाएगा। पता नहीं वो कौन है। कोई सोचदा कि जनाब शायद आदम अगे आउन, आदम जन्नत दा दरवाजा खलानगे। कोई आंदा नहीं नूह आनगे, वो जन्नत दा दरवाजा खिलानगे। कोई आंदा जनाब इब्राहीम आउणगे, कोई आंदा ईसा आउणगे, कोई आंदा मूसा आउणगे। ये जन्नत दा दरवाजा खटखटान खिलानगे। आका फरमाते ने कबर चों भी सब तो पहले मैं निकलिया और जन्नत दा दरवाजा भी सब तो पहले मैं खिलावांगा। आका जन्नत दे दरवाजे ते पहुंचे, दस्तक दिती ते अंदरों आवाज आउंदी है, हाय पुछदा कौन है दरवाजा खटखटान वाला? ते आका फरमांदे ने आना मुहम्मदुर रसूलुल्लाह। फिर कह लो सुबहान अल्लाह। ओयो कितने खुश नसीब लोग ने जिन्ना आमिना दे लाल नू अपना पीर मन्निया।
آقا فرماندے نے میں دروازہ کھٹکھٹاواں گا، دربان پوچھے گا من انتا، تو کون ہے؟ تے آقا فرماندے نے میں جواب دیواں گا انا محمد الرسول اللہ۔ اور پوچھن والے میں محمد ہاں، اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم۔ اور کسے بڑی پیاری گل کی تھی، آقا فرماندے نے میں محمد کہہ لو صلی اللہ علیہ وسلم، میں محمد آمنہ دا جایا، جلدی دروازہ جنت کھولو، میں امت نال لے آیا۔ آقا فرماندے نے جلدی دروازہ کھول دیو، میری امت میرے نال آ، اور میں صدقے تے قربان جاواں۔ اور کسے بڑی پیاری گل کی تھی، فرماندے نے او میدان محشر دا دن، او جتھے آدم دے عیسیٰ موسیٰ بھی ڈولے، او جتھے آدم دے عیسیٰ موسیٰ بھی ڈولے، او جتھے آدم دے عیسیٰ موسیٰ بھی ڈولے، لکن سارے نبی ہر ایک دے اولے، ہر ایک ایہو بول بولے، او بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، او محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، اور توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے، اور توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا، پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، اور کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا۔ اور قرآن دیو پروہنیو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ایک گروہ در گروہ آنگے، جماعتاں دیاں جماعتاں گروہ در گروہ آنگے، اور قرآن اعلان کر رہا، فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی صدقنا۔ ہائے قرآن میں تیرے تو صدقے لاکھ بار قربان جاواں، فرمایا وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين۔ آقا علیہ السلام فرماندے نے اے جنت دے اندر ایک گروہ در گروہ آنگے، جماعتاں دیاں جماعتاں ایک گروہ در گروہ آنگے۔ پہلا گروہ آئے گا انبیاء دا، پہلی جماعت آئے گی، اور گج کے بولو انبیاء دی۔
اور حدیث پاک دے الفاظ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا پہلا گروہ آئے گا انہاں دے چہرے 14ویں دے چاند دی طرح چمک رہے ہون گے۔ دوسرا گروہ جیڑا آئے گا آقا فرماندے نے آسمان دا جیڑا ستارہ سب نالوں زیادہ چمکدا ہے، آقا فرماندے نے انہاں دے چہرے جیڑے آسمان دے ستارے تو زیادہ چمک رہے ہون گے۔ اور میں صدقے تے قربان جاواں پہلے انبیاء دا گروہ آئے گا، نال صدیقین دا گروہ ہے، نال شہیدان دا گروہ ہے، اور میاں پیچھے اولیاء الرحمن دا گروہ ہے، پیچھے علماء دا گروہ ہے، ایویں درجہ بدرجہ آن گے۔ اور جگان دے پیر علیہ السلام فرماندے نے قرآن دے او پروانیوں آقا علیہ السلام فرماندے نے میری امت دے اندر 70,000 کنے 70,000 آقا فرماندے نے او خوش نصیب بھی ہون گے جنہاں نو بغیر حساب تو جنت دا داخلہ نصیب کر دیتا جائے گا۔ 70,000 اور کلے 70 نہیں بلکہ میں ایک روایت اندر پڑھیا ہے آقا فرماندے نے یہ 70,000 اے جیڑے نے انہاں دا کوئی حساب و کتاب نہیں ہوئے گا، پھر ہر ہزار دے نال اللہ 70,000 ہور توڑ دیں گے۔ 70,000 پھر ہر ہزار دے نال 70,000 اللہ انہاں نو بغیر حساب تو جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ سبحان اللہ کہو اللہم جعلنا منہم، اللہ سانو انہاں خوش نصیباں وچ شامل کر لے۔ نبی علیہ السلام دا ایک صحابی جہدا نام ہے اکاشا رضی اللہ تعالی کہہ لو رضی اللہ تعالی عنہ، آندے نے سونیا میرے لئی دعا کرو اللہ مینوں او 70,000 وچ شامل کر لے۔ تے آقا فرماندے نے اے اکاشا تو انہاں وچ میں امید کرنا تو انہاں دے وچوں ہوئے گا۔ تے ایک انصاری صحابی وہ بھی جلدی نال کھڑا ہویا آندہ سونیا ہن میرے لئی بھی دعا کر دیو۔ آقا فرماندے نے بھئی اکاشا ہن نمبر لے گیا ہن اکاشا نمبر لے گیا ہے۔ قرآن دے او پروانیوں جنت دے 8 دروازے نے، کنے جنت دے 8 دروازے نے، باب الصلاۃ ہے، باب الریان ہے، اور اسی طرح ہر دروازے دا نام ہے، باب الزکات ہے۔ میں صدقے تے قربان جاواں آقا علیہ السلام فرماندے نے جنت دے 8 دروازے نے، لیکن سب تو پہلے دروازہ میں کھلاواں گا، میں کھٹکھٹاواں گا تے جنت اندر بھی سب تو پہلے میں داخل ہوواں گا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا محبوبہ جائے گا بندہ تے ایک دروازے چو جائے گا تے ایک دروازے چو، لیکن سونیا کوئی ایسا بندہ بھی ہوئے گا، کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازے بلا رہے ہون۔ آقا فرماندے نے اے ابو بکر میں امید کرنا میری امت وچوں او تو ہوئے گا، اور جانا دے بندے نے ایک دروازے دے وچوں ہے، لیکن ابو بکر تو خوش نصیب ہے جنہوں جنت دے 8 دروازے بلا رہے ہون گے۔ اور قرآن دے او پروانے ہو میں صدقے تے قربان جاواں اجے سمجھ نہیں آئی اے 70,000 جیڑا لشکر ہے، حدیث پاک دے الفاظ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے اے 70,000 کنے 70,000 پھر ہر ہزار دے نال 70,000 پھر اگلے ہزار نال بھی 70,000 پھر اگلے ہزار نال بھی 70,000 پھر اگلے ہزار نال بھی 70,000۔ آقا فرماندے نے اے سارے جڑے نے جنت اندر اکو دم داخل ہون گے،
جنت اندر کٹھے داخل ہون گے. سبحان اللہ سبحان اللہ. تے جے حساب لائیے میرا خیال ہے تے جے ایویں گل بن جائے تے پھر تے امت محمدیہ گئی ہے انشاءاللہ. لیکن مواحد جان گے، یہ بھی گل نوٹ کر. مواحدہ جانا مشرک نو جنت دا داخلہ، بولو مشرک نو نہیں لبنا. عقیدہ اپنا اینو درست کرو، عقیدے دی صلاح کرو. مشرک نو جنت دا داخلہ نہیں ملنا. اور قرآن دے پروانیوں ابن ابی حاتم انہوں نے جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا ایک قول نقل کیتا ہے. جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے بیان کر دے نے یہ گروہ جدو آن گے نا جنت دے دروازیاں تے جنت دے دروازیاں تے پہلے ایک درخت ہے کی ہے، اور اس درخت دیاں جیڑیاں جڑاں نے، دو جڑاں چوں دو نہراں جاری نے، دو چشمے جاری نے. کنے؟ دو چشمے. یہ جدو آن گے نا پہلا وہ چشمہ ہے او دے وچ انہاں نوں نہلایا جائے گا. نہلان نال یہ ہوئے گا کہ جو بھی دنیا دی بیماری جو کچھ بھی ہے وجود تے او ساری ختم ہو جائے گی. جنت دے اندر کوئی سے بیمار ہونا، کسے نو کھانسی آنی، کسے نو کرونا بھی ہونا ہے، کسے نو سر پیڑ بھی ہونی نہیں. اور دوسرا چشمہ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اتھو جنتیاں نو پانی پلایا جائے گا. اور یہ پانی پین نال اندروں حسد بھی، بولو حسد بھی، بغض بھی، کینہ بھی ہیں، یہ سب کچھ ختم ہو جائے گا. انہاں نو جنت دا داخلہ ملے گا تے حسد تو پاک ہونگے، بغض کو لو پاک ہونگے، کینے کو لو پاک ہونگے، جھوٹ کو لو پاک ہونگے، نفاق کو لو پاک ہونگے. وجود بھی پاک، ظاہری بھی پاک تے باطنی بھی، گج کے بولو باطن بھی، ظاہر بھی پاک تے باطن بھی پاک. اور انہاں نو جنت دا داخلہ مل گیا تے دعا کرو اللہ سانو بھی انہاں چ شامل کر لے. کہہ لو ذرا سارے کہہ لو اللہ سانو انہاں وچ شامل کر لے. اور قرآن دیو پروانیوں آؤ ذرا ہن غور کر لو. میں صدقے تے قربان جاواں دیدار الہی. ہن ایک دیدار تے پہلے ہو گیا ہے نا، کیوں بھی پہلے ایک دیدار ہو گیا ہے. اور وہ خوش نصیب جنہ آکھیا مالکہ تیرے علاوہ ساڈا کوئی ہے ہی، بولو ساڈا کوئی. لوکی اپنے اپنے معبودہ مگر، کوئی یارویں آلے مگر، کوئی علی حجویری مگر، کوئی بابے فرید مگر، کوئی کسے مگر، کوئی کسے مگر. تے اے نہیں کہ بس اتھے ہی گل حدیث دے الفاظ نے اے سارے دے سارے جیڑے انہاں دے مگر ہونگے سارے انہوں تکیل کے جہنم ویچ سوٹ دیتا جائے گا. اور ایک گروہ ہوئے گا تو اسی کون اے اسی رب والے، اسی دنیا تے دکھ آئے، مصیبتاں آئیاں، پریشانیاں آئیاں، اسی تیرا دامن نہیں چھڑیا، تیرا دروازہ نہیں چھڑیا. اور اللہ رب العزت انہوں نے اتھے دیدار کروان گے. فرمایا ابشرو ایھا المسلمون، بشارت ہوئے میں ہی تو اڈا رب ہاں. اللہ دیدار کروا دیں گے. اور ہن دوسرا دیدار جدو جنت اندر داخل ہو گئے، جنت اندر بولو جنت اندر اللہ سب نو لے جا. تے جنہیں ہن آمین نہیں بولنی ہوندی اپنی مرضی انہوں جہنم نال پیار ہے. اللہ سب نو لے جا، اللہ سب نو لے جا. اللہ تیرے اگے کوئی کمی نہیں، کوئی گھاٹا نہیں. اللہ تیرے خزانے جو کوئی کمی نہیں. اللہ تو سب نو جنت تا داخلہ نصیب کر دے. یہ جنت اندر چلے گئے. ہائے تے حدیث دے الفاظ نے قرآن دے پروانیوں اور قرآن اعلان کر رہا ہے. فرمایا وجوہ یومئذ ناظرہ،
इला रब्बिहा नाज़िरा। फिर कह लो सुबहान अल्लाह। फरमाया वजूह यौमइज़िन नाज़िरा, कल क़यामत दा दिन ऐसे खुश नसीब लोग जन्नत अंदर दाखल होंगे जिन्हां दे चेहरे जेड़े ने ओ 14वीं दे चंद नालों भी ज़्यादा रोशन होंगे। फरमाया वजूह यौमइज़िन नाज़िरा इला रब्बिहा नाज़िरा, ते अपने रब दा दीदार कर रहे होंगे, अपने रब दी ज़ियारत कर रहे होंगे। और अल्लामा इब्ने क़य्यम राहिमहुल्लाह ने इस आयत दी तफसीर लिख दिया होया बयान कर देने, नज़र अल-अय्निल्लज़ी फिल वजह ला नफ्स रब्बी जल्ला जलालुहु। अल्लामा इब्ने क़य्यम फरमाते ने ए अहले ईमान वाले अहले इस्लाम लोग होंगे, ये अपनियां ज़ाहरी अखां दे नाल, ए अखां नाल, ज़ाहरी अखां नाल अपने रब नूं वेखणगे, ज़ाहरी अखा नाल अपने रब दी ज़ियारत करनगे। और इसे तरह इमाम इकरमा राहिमहुल्लाह वो भी इस आयत दी तफसीर बयान कर दिया नकल कर देने, यनज़ुरून इलल्लाहि नज़रन, यनज़ुरून जन्नती जन्नत अंदर गए ते दोज़खी दोज़ख अंदर चले गए, ते जन्नती यनज़ुरून इलल्लाहि नज़रन अपने रब दा दीदार कर रहे होंगे, अपने रब दी ज़ियारत कर रहे होंगे। और इसी तरह इमाम मालिक बिन अनस रहमतुल्लाह अलैह वो भी बयान कर देने, अन्नासो यनज़ुरून इलल्लाहि ताला यौमल क़यामत बिअयुनिहिम। फरमाते ने जन्नती लोग जेड़े ने अपने रब दी ज़ियारत अपनियां अखां दे नाल करनगे, अपने रब दी ज़ियारत अपनियां अखां दे नाल करनगे। ते जनाबे अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह ओ नकल कर देने बयान कर देने, मन अरादन नज़रा इला वजह खालिक़ही फलयअमल अमलन सालिहा वला युख़बिर बिही अहदा। फरमाते ने जिंदा दिल करदा है कि वह अपने रब की ज़ियारत करे, जिदा दिल करदा है, जिदा जी चाहता है कि कल क़यामत वाले दिन अपने रब का दीदार करे। फरमाते ने मन अरादन नज़रा इला वजह खालिक़ही फलयअमल अमलन सालिहा। फरमाते ने उन्होंने चाहिए कि वह नेक अमाल करे। की करे? बोलो की करे? नेक अमाल करे। जेड़ा बंदा चाहता है ना कि कल क़यामत वाले दिन मैं अपने रब की ज़ियारत करा, मैं अपने रब का दीदार करा, उन्होंने चाहिए कि वह नेक अमाल करे। और कुरान दे परवाने हो अजे समझ नहीं आई, आओ एक होर आयत दा हिस्सा ये सूरा यूनस है, मैं सदके ते कुर्बान जावा। आवाज़ आंदी है मौला फरमांदे ने लिल्लज़ीना अहसनुल हुस्ना व ज़ियादतुन व ज़ियादतुन व ज़ियादतुन। मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद गज के कह लो सल्लल्लाहु, और सारे बोलो सल्लल्लाहु। दिल करदा है कि रब दा असीं दीदार करिए तो दरूद असीं पढ़दे कोई नहीं, तो दीदार किवें होएगा? मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जग्गां दे पीर अलैहिस्सलाम इस आयत दी तफसीर बयान करदिया होया आका अलैहिस्सलाम फरमांदे ने, इज़ा दखला अहलुल जन्नतिल जन्नता काला यकूलुल्लाहु तबारक अलम तुबय्यिज़ वजूहना अलम तुदखिलल जन्नता व तुनज्जिना मिनन नार काला फयकशिफुल हिजाब। जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने कि जदों जन्नती जन्नत अंदर चले गए, जन्नती अल्लाह सब नूं दाखला नसीब फरमा, ते या अल्लाह जेड़े सुते ने उन्हां नूं बेशक रहन देवी,
ਹੈ ਠੀਕ ਹੈ ਨਾ ਸੁੱਤਿਆਂ ਨੂੰ ਸੁੱਤੇ ਰਹਿਣ ਦਿਓ ਸੁੱਤਿਆਂ ਨੇ ਕੀ ਜਾ ਕੇ ਕਰਨਾ ਉਹ ਤੇ ਸੌਣ ਆਏ ਨੇ ਤੇ ਸੌਣ ਲੈਣ ਦਿਓ ਝੱਟ ਕੇ ਬਿਸਤਰਾ ਲਿਆ ਦਿਆ ਕਰੋ ਲੈ ਆਇਆ ਕਰੋ ਬਿਸਤਰ ਉਹ ਦੀਦਾਰ ਐਡਾ ਸੌਖਾ ਨਹੀਂ ਲੱਭਣਾ ਤੂੰ ਆਖੇ ਕਿ ਮੈਂ ਸੁੱਤਾ ਹੀ ਰਵਾਂ ਦੀਦਾਰ ਇਵੇਂ نہیں لبنا اللہ سب نو دیدار نصیب فرما جگان دے پیر علیہ السلام فرمان دے نے آقا فرمان دے نے جنتی جنت اندر چلے گئے قال یقول اللہ تبارک و تعالی تریدون شیئا ازیدکم اللہ رب العزت فرمان گے او جنتیو کچھ اور بھی چاہی دا جائے جنتیو کچھ اور بھی چاہی دا تے جنتی آندے نے فیقولون فَيَقُولُونَ کی آندے نے او یاد کر لو بد نصیبو یاد کر لو ہو سکتا ہے تسی بھی دے چ شامل ہو جاؤ فَيَقُولُونَ پڑھ لو یار فایا میرا خیال ہے ادھیاں دا کدا دل اجے بھی نہیں کردا وہ آندے ٹھیک ہو جائے گا تے ہو جائے نہیں تو نہ صحیح اور دیدار چاہتے ہو تو لفظ یاد کرو فَيَقُولُونَ جنتی جنت اندر بیٹھے نے تے رب آندہ ہے وہ جنتیوں کچھ اور چاہی دا ہے تے ایک ہی آندے نے فَيَقُولُونَ علم تو بیز وجوہنا اللہ اور کی چاہی دا ہے ساڑھے چہریاں تو روشن کر دیتا ہے دنیا ہوتے تو غربت دی وجہ نال خوراکہ کوئی نہیں سی خون جسم چ کوئی نہ رنگ سیاہ ہو گئے بیماریاں مصیبتاں پریشانیاں دی وجہ نہ اللہ اور کی چاہیے علم تو بیز وجوہنا اے اللہ ساڑھے چہریاں نو تو روشن کر دیتا ہے اچھا علم تو دخلنا الجنت اللہ اور کی چاہیے تو تے سانو جنت دا مالک بنا دیتا ہے جنت عطا کر دیتی ہے نمبر 3 وَتُنَجِّنَا مِنَ النَّارِ اے اللہ جہنم کو لو بھی بچا لے آئی اور کی چاہیے سانو اللہ آندے نے اچھا جنت بھی مل گئی چہرے بھی روشن ہو گئے تے جہنم کو لو بھی میں بچا لیا ہوں رب جواب دیندہ ہے کالا کیا کیا کالا رب آندہ ہے کالا او جنتی ہو کالا فَيَكْشِفُ الْحِجَابِ فَيَكْشِفُ الْحِجَابِ اللہ فرمان دینے جنتیو ایک چیز میں تو انو ہون عطا کرن لگا ماں جیڑی جنت ویچ بھی اور جنت ویچ بھی نہیں یہ سارے جنتی ویندے نے وہ کیڑی چیز رہ گئی ہے جیڑی جنت چ کوئی نہیں ہر چیز لب گئی سونے دے بیڈ مل گئے سونے دے بستر مل گئے سونے دے برتن مل گئے جناب ہر ایک چیز سونے دی چاندی دی رہ کیڑی گئی ہے آندے نے وہ سوچو رہ کیڑی گئی ہے تے رب آندہ ہو جنتیو ایک چیز ہے اجے رہ گئی ہے لیکن وہ جنت ویچ کیوں جی جنت کوئی نہیں اللہ جی وہ کیڑی چیز ہے اللہ رب العزت اپنے سامنے ہو انج کر کے نور دے پردے ہٹا دیں گے فَيَكْشِفُ الْحِجَابِ اللہ رب العزت انج کر کے جنتیاں نو ویکھ رہے نے تے جنتی جنتی آج میں پکھے نو ویندے ہو نا جنتی انج ویندے نے اپنے رب نو جنتی ویندے نے اپنے رب نو تے 2-4 منٹ نوتے دے دیا جے آخری جمعہ ہے تے موضوع بھی بڑا پیارا ہے اللہ سب نو اپنا دیدار نصیب فرما دے اور قرآن دیو پروانے ہو اجے سمجھ نہیں آئی اور میں صدقے تے قربان جاما حدیث دے الفاظ نے میرے تے توڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ما منکم من احد الا سیکلمہ ربہ لیس بینہ وبینہ ترجمان ولا حجاب آقا علیہ السلام فرماتے ہیں اے میرے پروانے ہو اے میرے صحابہ دی جماعت ہے ایک وقت آن والا ہے ضرور آن والا ہے ان قریب وقت آئے گا تسی اپنے رب نال کلام کرو گے اپنے رب نال کلام کرو گے اپنے رب نال گفتگو کرو گے لیس بینہ و بینہ ترجمان ولا حجاب جب کہ تواڈے درمیان تے تواڈے رب دے درمیان نہ تے کوئی ترجمان ہوئے گا تے نہ ہی کوئی حجاب ہوئے گا
رب نال کلام تسی کرو گے نا جدوں نہ کوئی درمیان چ ترجمان ہوئے گا نہ کوئی پردہ ہوئے گا انج ڈائریکٹ رب نال تسی کلام کر رہے ہو گے. اور ایک اور حدیث میرے سامنے آ گئی اور قرآن دے پروانیوں اندے راوی نے سیدنا جریر بن عبداللہ بجلی رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کننا جلوسن عند النبی صلی اللہ علیہ وسلم اذ نظر الى القمر لیلۃ البدر قال انکم سترون ربکم کما ترون هذا القمر لا تضامون فی رؤیتہ فإن استطعتم الا تغلبوا على صلاة قبل طلوع الشمس وصلاة قبل غروب الشمس ففعلوا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جگاں دے پیر علیہ فرماندے نے جناب سیدنا جریر بن عبداللہ بجلی رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ایک دن اسی نا آقا دی مجلس چ بیٹھے سی آقا دی مجلس چ کچھ صحابہ اور بھی بیٹھے کننا جلوسن عند النبی صلی اللہ علیہ وسلم اذ نظر الى القمر لیلۃ البدر. آقا علیہ السلام رات دا ٹائم ہے 14ویں دا چاند چمک رہا 14ویں دے چاند نو آندے نے لیلۃ البدر. بدر آکھیا کی آکھیا بدر. آقا فرماندے نے 14ویں دا چاند چمک رہا تے جگاں دے پیر فرماندے نے میرے صحابہ دی جماعت اے چاند نو ویندے ہو ساریاں ویکھیا. آقا فرماندے نے پھر ویکھو ویکھیا. آقا فرماندے نے کوئی دقت محسوس ہوئی کوئی تکلیف ہوئی اے سونیا نہیں چاند نو ویکھن لگیاں کوئی تکلیف نہیں اینو ویکھ لیا کوئی بدل نہیں کوئی چیز نہیں سونیا کوئی تکلیف نہیں. تے آقا فرماندے نے پھر کل قیامت والے دن تسی رب اپنے نو بھی ایویں ہی ویکھو گے اور جویں 14ویں دے چاند نو ویکھن لگیاں کوئی دقت نہیں ہوئی اسی طرح کل قیامت والے دن تسی اپنے رب نو جدوں ویکھو گے تے کوئی دقت ہوئے گی کوئی دقت نہیں ہوئے گی. اور قرآن دے پروانیوں اسی طرح ایک اور روایت صحیح البخاری دی آقا فرماندے نے انکم سترون ربکم عیانا. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میرے صحابہ دی جماعت کل قیامت والے دن تسی اپنے رب نو روبرو آمنے سامنے ویکھو گے رب تانوں ویکھ رہا ہوئے گا تسی اپنے یارو کیسا منظر ہوئے گا کیسا منظر ہوئے گا جدو اسی اپنے رب نو ویکھ رہے ہوواں گے تے رب سانو تک رہا ہوئے گا. درمیان وچ کوئی پردہ نہیں ہوئے گا درمیان چ کوئی ترجمان بھی نہیں ہوئے گا ڈائریکٹ آمنے سامنے رب نال گلاں ہو رہیاں ہون گیاں. اللہم جعلنا منہم دعا کرو اللہ سانو انہاں چ شامل کر لے. اللہ تو جنہاں نو دیدار کرنا ہے جنہاں نال پیار تے محبت دیاں گلاں کرنیاں نے اللہ انہاں چ سانو شامل کر لے. اے اللہ تو انہاں چ سانو شامل کر لے. اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر دعا کریا کر دے اسالک لذت النظر الی وجہک. اے اللہ میں تیرے کولو اس لذت دا سوال کرنا جیڑا تیرے دیدار وچ رکھی جیڑی لذت تو اپنے بولو او جنت وچ بھی نہیں جیڑی لذت تو اپنے دیدار اندر رکھی ہے اے اللہ او لذت دا میں سوال کرنا. اے اللہ میں اس دیدار دا تیرے کولو سوال کرنا. اے اللہ کل قیامت والے دن او دیدار تو سانو نصیب کر دے. اور او بد نصیب ہے کئی ایسے بھی نے جیڑے مشرک کون مشرک نو دیدار ہونا کافر نو دیدار ہونا بدتی نو دیدار ہونا نہیں. اے او لوگ نے جڑے دیدار تو محروم ہو جان گے. میرے ویر میرے برادر دعا کر اللہ تو سب نو اپنا دیدار نصیب فرما دے. اور دیدار اور کسے بڑی پیاری گل کی تھی تے آؤ ذرا سنو فرماندے نے واہ لذت رات
قیام اندر واہ لذت رات قیام اندر واہ کٹنے باغ کلام اندر اور نشے واہ نے اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو ربا دے دیدار کہہ لو ربا دے دیدار یار سارے کہہ لو رمضان دا آخری جمعہ اور ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو او واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی او واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی او ڈگ سجدے عاجز ہونے دی واہ صدقے سیز چکانے نو ربا دے دیدار یار سارے نہیں بول دے ربا دے دیدار دیوانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو او واہ لذت دے رب دے اگے رونے دی واہ لذت دے رب دے اگے رونے دی پانی ہنجواں تھی منہ تونے دی ڈگ سجدے عاجز ہونے دی واہ صدقے ایس رلانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو واہ جذبے رب دے نام اندر واہ جذب رب دے نام اندر واہ کششان باغ کلام اندر واہ کھول دینے راز قیام اندر واہ کھول دینے راز قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو او واہ نشے نے باغ کلام اندر کدیا قرآن پڑھیا کرو او واہ نشے نے باغ کلام اندر اٹھ پی کے ویخ جام اندر دکھی سوندے کدوں آرام اندر او دکھی سوندے کدوں آرام اندر تینو لنگ گئی رات اتانے نو ربا دے دیدار ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو تے پروانیوں گل بڑی پیاری ہے فرماندے نے جیڑا موت دے بعد دیدار ہووے مرن تو بعد ہی ہونا ہے نا دنیا تے نہیں مرن تو بعد او جیڑا موت دے بعد دیدار ہووے او جیڑا موت دے بعد دیدار ہووے او دے جلوے دا چمکار ہووے پاویں دم دم نال ہزار ہووے پاویں دم دم نال ہزار ہووے کھڑا ہاں میں تیرا دیدار چاہنے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اور ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو یار زندہ صحبت باقی ہے نا الفاظ سے میں اتفاق کرنا دعا کرنا اللہ مینو تو انو سارے انو اللہ تو اپنا دیدار نصیب فرما اے اللہ اپنا دیدار نصیب فرما دے یار بول پو اللہ اپنا دیدار نصیب کر دے اللہ تو اپنا دیدار نصیب کر دے
اللہ تیرے اگے کوئی مشکل نہیں، تو اپنا دیدار نصیب کر دے۔ اے اللہ جتنے بیمار نے اللہ سب نو تو صحت کامل عاجل عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔